بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، امید کرنا سارے ویر خیریت نال ہون گے، اللہ تعالیٰ تندرستی دیوے۔ تے اج وی اسیں اپنے اڈے چ موجود آں تے تہانوں دسیا سی اک وڈی گڈی وی ساڈی آؤن والی اے، فارچونر شیپ طرح دی اے، تہانوں دکھانے آں۔ گڈی بڑی پیاری اے ماشاءاللہ۔ تے ہور تسیں سب ٹھیک ٹھاک او؟ ہیں، آہ اصغر گرو صاحب دا اڈا اے، چوہدری اصغر دا، اوہدے وچ اسیں کار سٹینڈ بنایا وا، ٹھیک اے۔ تے آؤ تہانوں گڈی وی وکھانے آں۔ ہاں جی بھائی، سناؤ، ٹھیک ٹھاک او؟ بالکل شکر، میں نواں آ گیا۔ السلام علیکم۔ ہاں جی بھائی خالد، کی حال اے؟ یار، اسیں تاں انتظار کر کر مر چلے آں۔ اسیں کہیا وی کدوں اڈے چ آئے گی۔ تے اج ماشاءاللہ جی بھائی خالد آ گیا اڈے چ۔ تے گڈی ماشاءاللہ، مبارک ہووے بھائی خالد۔ اوئے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویکھو جی، اندروں گڈی دا سیٹاں تے میں نا وی ہر چیز دی تباہی دی بنا دتی یار اوہناں نے۔ چھ کیمرے۔ دو سائیڈ، دو اگے دو پچھے۔ اوہ وی وکھانے آں آپاں، وکھانے آں۔ بڑے دناں توں سانوں ایہدا انتظار سی اس گڈی دا، تے ماشاءاللہ اج پہنچ گئی اڈے دے وچ۔ ٹھیک اے علی بھائی، بڑی ماشاءاللہ گڈی ٹھیک اے، ہیں؟ گڈی ماشاءاللہ جی، ویکھو۔ اوئے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی ریجھاں نال۔ ویکھو جی، اندروں گڈی دا تسیں سیٹاں تے میں نا وی ہر چیز دی تباہی دی بنا دتی یار اوہناں نے۔ السلام علیکم۔ ہاں جی بھائی خالد، کی حال اے؟ یار، اسیں تاں انتظار کر کر مر چلے آں۔ اسیں کہیا وی کدوں اڈے چ آئے گی، تے اج ماشاءاللہ جی بھائی خالد آ گیا اڈے چ۔ تے گڈی ماشاءاللہ، مبارک ہووے بھائی خالد۔ خیر مبارک، ویکھو جی گڈی۔ نہیں جی، گڈی تاں ماشاءاللہ دھوڑ کڈھ تی گڈی والی دی تاں۔ سنا علی، ہے کہ نہیں گڈی؟ ہاں جی، ہاں جی، بھائی، ماشاءاللہ۔ چھت کھلدی تاں۔ گڈی۔ ایہدیاں آپشناں یار آہندے نیں بے بہا نیں یار۔ آپشن ایہدے وچ جیہڑا اے نا فارچونر، ہاں۔ کم و بیش کمپنی چینج، ہاں جی۔ باقی ہر چیز اوہدے برابر اے۔ ایہہ ویکھو جی، ایہہ چھت جیہڑی اے، ہاں، فل، اس طرح کھلدی اے۔ تے اک منٹ میں پچھوں دی آ کے وکھانا۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ ایہہ سن روف ای اے؟ ہاں، سن روف اے۔ اوہ نہیں، واہ واہ، ایہہ وی وڈا ای اے۔ ہاں، بالکل، اوہدے برابر پوری چھت کھلدی۔ ہاں، تے آپاں پچھوں بہہ کے وکھانے آں۔ ماشاءاللہ یار، اللہ نصیباں چ کرے۔ ایہہ ویکھو جی، ایہہ۔ اچھا، ایہہ ویکھو، جیہڑا چنگان دا اگے لگا نا لوگو فرنٹ تے، ہاں۔ اندر وی اوہنے پورا لوگو بنا کے لائٹاں فکس کیتیاں۔ ہاں، بالکل ایسے طرح ای۔ ہور ایہدے چ کی کی آپشناں نیں؟ سارے آپشن آ ویکھو، آہ تے ٹیپ۔ اجے تاں لائی نہیں جی، ٹیپ ای نہیں۔ ملٹی میڈیا، کروز کنٹرول، ہر چیز ایہدے وچ ایہدے وچ ہے نا؟ ہاں، لائٹاں ایہدیاں جیویں اچیاں نیویاں کر لو اگے۔ ایڈجسٹ کر سکنے آں۔ آٹو۔ بڑی ماشاءاللہ یار، پاورفل گڈی بنائی اے۔ کنے سو سی سی؟ 1500 سی سی۔ کلی کلی سیٹ ٹھنڈی تتی ہو سکدی، اچی نیویں۔ اچھا، سیٹاں وی مثلاً کلیاں کلیاں ہیٹھ اتے وی ہوندیاں نیں تے ٹھنڈیاں تتیاں وی ہوندیاں نیں۔ اوہ ہیٹ کول جیہنوں آہنے آں۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ وی سسٹم اے۔ یار، نا وی سیکنڈ ہینڈ فارچونر لین چلے جائیے نا، ہاں۔ تے تقریباً 1.5 کروڑ تھلے گل کوئی نہیں۔ نہیں ہیگی۔ کی خیال؟ ایہہ وچ بیٹھے آں، ساری کال ریکارڈنگ، یہ وہ سارا کجھ ہو جاندا۔ ہر چیز مطلب۔ کیمرے ایہدے کنے دتے نیں؟ کیمرے، چھ کیمرے نیں۔ چھ کیمرے۔ دو سائیڈ، دو اگے دو پچھے۔ تن پچھے، دو پچھے۔ اوہ وی وکھانے آں آپاں، وکھانے آں۔ ہاں جی، اوہ وی وکھانے آں۔ تے ایہدی کنی قیمت جے؟ قیمت ایہدی کروڑ روپے اے۔ یار، فیر وی یار، فارچونر۔ زیرو میٹر چیز ملدی اے۔ یار، حساب لا لا۔ سارے فارچونر آپشن نوں دین ڈئے آ، تے کروڑ روپے لانا جائز اے۔ ہاں جی۔ تے فارچونر تاں اسیں کہہ سکنے آں نا، 1.5 کروڑ لائے آ، لیکن 1.5 کروڑ روپیہ۔ ہاں جی۔ کروڑ دے وچ اک زیرو میٹر تے بہن ڈیا بندہ۔ بالکل ایسے طرح ای۔ کم و بیش 5 سال دی مینٹیننس تاں کوئی نہیں نا ایہدی۔ نہ، نہ، بالکل کوئی۔ اٹھ کے چلاؤ۔ جیویں مرضی چلاؤ۔ ٹینشن فری ہو کے چلاؤ۔ نہیں جی، ماشاءاللہ گڈی دی تے تباہی دی گڈی بنائی اوہناں نے، آہ ویکھو نا۔ ویکھو، لیگ سپیس وی بڑی بہترین اے۔ تھلے اے کنسول۔ LCD وی۔ ایہہ جینوئن نال ای دتی ہونی اے نا؟ ہاں، ہاں، کمپلیمنٹڈ۔ میٹر دی، آہ ویکھو کیسا میٹر بنایا اوہناں نے یار۔ ماشاءاللہ یار، اللہ نصیباں چ کرے۔ ایہدا ایکسٹیریئر وکھاؤ۔ ہاں جی، پوری چس اے یار۔ مینوں سب توں پیارا لوگو دا لگدا اے۔ لوگو واقعی بہت سوہنا۔ لوگو دے نال اوہناں دے وچ لائٹاں دے کے۔ مطلب اندروں وی اوہناں اپنا لوگو دتا، باہر توں دتا ای۔ علی وکھا ہاں یار، کیمرے ویکھ لئیے، ہیں۔ آہ پوشش جرمن لیدر دی جیہڑی نال آؤندی اے۔ باہر دروازے کھلدے نیں، ساؤنڈ وی ہے جی۔ آہو۔ جدوں اشارہ لاؤنا سائیڈ والا، اودوں نال ای کیمرے سائیڈ والے۔ آہ ویکھو جی، آہ کیمرہ اے۔ جدوں سائیڈ شیشے نال۔ سائیڈ والا۔ ہاں جی۔ کیمرہ لگا۔ اک آہ سامنے لگا اے۔ ایہہ سینسر ہونے نیں۔ آہو، سینسر اک آہ لگا۔ اک آہ، ایہہ سینسر نیں۔ ایہہ ویکھو نا، ایہدے تے غور کرو، جو کجھ باہر لگا نا چنگان دا۔ ہاں جی۔ اندر وی ایہی لوگو نا بالکل دتا اے۔ نہیں، واقعی یار، بڑی بمباٹ گڈی بنا دتی اوہناں نے۔ گڈی دی لک ہے کہ نہیں؟ نہیں جی، لک والی تے دھوڑ کڈھ تی میں۔ سوہنا۔ شکل وی سوہنی۔ ہر چیز۔ پیسے وی سوہنے۔ ہاں جی۔ تے چلان والے وی سوہنے۔ چلان والے۔ تے انشاءاللہ ہن اپنا اڈا مکمل ہو گیا، ہاں۔ اللہ تعالیٰ نے ہر چیز دے دتی، پوری فیصلہ ہو گیا۔ لؤ جی، سانوں ایہدی بڑی کمی سی وی وڈی گڈی جیہڑی اک ساڈے اڈے چ ہووے، لیکن ایہہ ہن بھائی خالد نے پوری کر تی اے ماشاءاللہ۔ بٹن نال کھلدی اے یا کی؟ کھولو۔ بیک سپیس دکھاؤ کنی۔ لے ہاں۔ ایہہ آٹو ای اے بھائی۔ نال ویکھ آہ شاک کنے زبردست آہ شاک لگے۔ علی۔ روڈ تے نظر آؤندا پیا نا۔ واقعی یار۔ جیہڑے سامان اے سارا بڑا بہترین پیک کیتا اے۔ او مانا چوری دھوڑ کڈھ تی گڈی دی۔ ایویں بس آہ ویکھیو ہن بٹن جیہا نپنا۔ واہ چودھری، پوری مستیاں کرن ڈئی اے جی۔ الحمدللہ، اس گڈی دی کمی سی ساڈے اڈے چ، اور اوہ وی اج ساڈی پوری ہو گئی اے۔ اور انشاءاللہ اگے تہانوں وکھایا سی اودن وی، ہر قسم دی گڈی ایتھے موجود اے، لیکن ایہدی تھوڑی جیہی کمی سی، ایہہ ہے نہیں سی ساڈے اڈے چ، تے ایہہ وی آ گئی اے۔ تے الحمدللہ ساڈا اڈا مکمل۔ اور دعاواں چ یاد رکھیا کرو، ٹھیک اے۔ اللہ تعالیٰ تہانوں وی صحت دیوے اور ہمیشہ خوش رہو، اللہ تعالیٰ تندرستی دیوے تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔